حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سرکار ایک مسجد دے امام آئے. حضرت پاک عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے دور اقدس دے اندر کوفے دی مسجد دے امام آئے. اوتھوں دے لوگاں نے حضرت عمر دی بارگاہ دے اندر شکایت کی تھی. وعن جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ قال شکا اہل الکوفۃ سعدا یعنی ابن ابی وقاص رضی اللہ تعالی عنہ الى عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ فعزلہ واستعمل علیہم عمارا فشکوا حتی ذکروا انہو لا یحسن یصلی. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ سرکار نو حضرت پاک عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ سرکار نے کوفے دی مسجد دا امام بنا کے بھیجیا. حضرت سعد بن ابی وقاص کوفے دی مسجد دے امام نے اوتھوں دے لوگاں نے پاک عمر بن خطاب دی بارگاہ دے اندر شکایت کی تھی. آکھن لگے سعد بن ابی وقاص نماز صحیح نہیں پڑھان دے, نماز دے اندر غلطیاں کر دینے. فعزلہ بندہ صحابی رسول ہے سعد بن ابی وقاص رشتے دے اندر حضور نے فرمایا میرا ماما لگ دے جے میرے مامے ورگا کسے دا ماما ہوئے میدان چلے آوے بندہ صحابی رسول ہوئے لوگ ان دے خلاف سازش کرن تو نہیں راندے. آج دے امام تے ہے نہیں کچھ نہ. حضرت عمر بن خطاب دی بارگاہ دے اندر اوتھوں دے لوگاں نے شکایت کی تھی. شکا اہل الکوفتی لوگاں نے شکایت کی تھی. آکھن لگے سعد بن ابی وقاص نماز صحیح نہیں پڑھان دے. فعزلہ حضرت پاک عمر بن خطاب نے حضرت سعد بن ابی وقاص نو معزول کر دیتا. واستعمل علیہم عمارا حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ سرکار نو اونا دا گورنر بنا کے بھیجیا. فشکوا حتی ذکروا انہو لا یحسن یصلی فارسل الیہ فقال یا ابا اسحاق ان هؤلاء يزعمون انك لا تحسن تصلی. حضرت پاک عمر بن خطاب نے حضرت سعد بن ابی وقاص نو اپنے کول بلایا. اپنے کول بلا کے حضرت عمر بن خطاب نے فرمایا اے ابو اسحاق اے حضرت سعد دی کنیت ابو اسحاق انہوں آکھیا جاندہ سی. حضرت سعد بن ابی وقاص نو پاک عمر بن خطاب نے فرمایا انہا اولاء یدعمون انک لا تحسن تصلی لوگ دوڑے بارے شکایت کر دینے تسی نماز صحیح نہیں پڑھان دے. فقال اما انا واللہ فانی کنت اصلی بہم صلاة رسول اللہ. پاک عمر بن خطاب نے حضرت سعد بن ابی وقاص نے بلایا. فرمایا جی لوگاں دوڑی شکایت کی تھی اندن تسی نماز صحیح نہ ہو پڑھیں دے. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سرکار جدو حضرت عمر دے سامنے آئے تھے حضرت سعد بن ابی وقاص نے عرض کی تھی. آپ فرماندے نے فَإِنِّي كُنْتُ أُصَلِّي بِهِمْ صَلَاةَ رَسُولِ اللَّهِ صلی اللہ علیہ وسلم. سعد بن ابی وقاص نے فرمایا اللہ دی قسم ہے میں تے ان بندیاں اوویں نماز پڑھائیے جی میں آمینہ دلال نماز پڑھا کے گئے نے. میں ان بندیاں اوویں نماز پڑھائیے جی میں نبی پاک سرکار نماز پڑھان دے رہنے. اصلی صلاة العشاء فارقد فی الاولیین میں عشاء دیاں پہلیاں 2 رکعتاں لمیاں کیتیاں نے جی میں محمد عربی لمیاں کیتیاں نے. واخف فی الاخریین تے عشاء دیاں آخری 2 رکعتاں چھوٹیاں کیتیاں نے انہاں تخفیف کیتی ہے جی میں نبی پاک سرکار عشاء دیاں آخری 2 رکعتاں تخفیف کر دے رہنے. قال ذالک الظن بک یا ابا اسحاق وارسل معه رجلا او رجالا الى الکوفۃ یسأل عنہ اہل الکوفۃ. حضرت عمر بن خطاب نے مدینے چو بندے بھیجے کوفے. آپ سرکار نے بندیاں نے بھیجا فرمایا جاؤ تو پتہ کر کے آؤ لوگ پھر کیوں گلنا کر دینے جے سعد بن ابی وقاص نماز بھی صحیح پڑھیندا رہا ہے. جاؤ ایک باری پتہ تے کر کے آؤ. آپ سرکار نے معتمد صحابہ کرام نو جڑے چنگے اعتماد والے صحابہ کرام ہیں حضرت عمر بن خطاب نے انہوں نے بھیجا. وہ جدوں آئے کوفے دی مسجد دے اندر فلم یدع مسجدا الا سأل عنہ ویثنون معروفا حتی دخل مسجدا لبنی عبس.
انہاں کوفے دی ہر مسجد چوں ہر بندے کو جا کے پوچھا ایتھے عمر بن خطاب نے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو گورنر بنا کے بھیجا تے مسجد دا امام بنا کے بھیجا دسو با او نمازاں صحیح پڑھیں دے رہنے یا کوئی غلطی کر دے رہنے ہن بندہ صحابی رسول ہوئے رشتے بھی حضور دا ماموں لگدا ہوئے جنہ دے بارے آمینہ دلال نے دعا بھی فرمائی ہوئے تے حضرت سعد بن ابی وقاص خود بھی مجیب الدعوات ہون جیڑی دعا بھی رب دی بارگاہ دے اندر کرن او کیوں نہ قبول ہوئے لوگاں ساریاں حضرت سعد بن ابی وقاص دے بارے گواہی دیتی انہاں کہا جی اساں تے آج تک کوئی غلطی نہیں ویکھی حضرت سعد بن ابی وقاص ہمیشہ صحیح نماز پڑھاندے رہنے اوتھے ایک بندہ ایک قدہ بندے ایسا ہوندا ہے جن شیطان نہیں کھلون دیندا او ہی گلاں کردا ہے سارے بندے گلاں کوئی نہیں کردے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے بارے اوتھوں دا ایک بندہ اٹھیا فقام رجل منہم یقال له اسامہ بن قتادہ یقنا ابا سعدہ جن دا نام اسامہ بن قتادہ ابو سعدہ ان دا لقبہ ابو سعدہ سعدہ ان کہہ کے پکار دیا ہے جدو نبی پاک سرکار دے صحابہ کرام حضرت عمر بن خطاب دے بھیجے بندے ان دے کوڑ گئے اوسا کہا جی تسی باڑا اصرار کر دے ہو تو میں دون سدھی گال دسنا فقالا اما اذ نشتنا فإن سعدن کان لا یسیر بالسریتی حضرت سعد بن ابی وقاص دا پہلا مسئلہ تے اے کہ او جتھے جنگ تے لوگاں نو بھیج دینے مورچیاں تے بھیج دینے تے آپ جنگ وچ کوئی نہیں جاندے ولا یقسم بالسویاتی تے دوجا مسئلہ اے حضرت سعد بن ابی وقاص جدو مال غنیمت تقسیم کر دینے تے اون دے وچ عدل و انصاف نہیں کردے ولا یعدل فی القضیتی تے تریجی غلطی حضرت سعد بن ابی وقاص اے کر دینے کہ وہ اپنے فیصلے وچ عدل و انصاف نہیں کردے ترے غلطیاں اسامہ بن قتادہ نے حضور دے صحابہ کرام نو دسیاں حضرت سعد بن ابی وقاص دیاں جڑیاں حقیقت وچ غلطیاں کوئی نہیں صرف ان دے اندر دا بغضا جڑا صحابی رسول دے بارے ایک امام مسجد دے بارے انہاں کھلون دیندا پیا حضرت عمر بن خطاب دے جدو بھیجے بندے گئے اسامہ بن قتادہ دے کوڑ اسامہ بن قتادہ نے ترے شکایتاں کیتیاں اور ترے شکایتاں لے کے حضرت عمر بن خطاب دے کوڑ واپس صحابہ کرام مدینہ شریف آ گئے حضرت سعد بن ابی وقاص نو جدو پتہ لگا عمر بن خطاب نے دسیا با آنجا جو نہ ترے گلاں کیتیاں نے انہاں کہا ایک تے جنگ لڑن آپ نہیں جاندے بندیاں بھیج دینے دوجا ہے با لوگاں دے درمیان عدل و انصاف نال فیصلے نہیں کردے تریجی غلطی انہاں دی کہ اے مال غنیمت جڑا برابری نال تقسیم نہیں کردے یعنی دھڑا بازی کر جاندے نے اسامہ بن قتادہ ترے شکایتاں کیتیاں حضرت عمر بن خطاب نو پتہ لگا حضرت عمر بن خطاب نے حضرت سعد بن ابی وقاص نو بلا کے فرمایا با انج انج نہ ترے شکایتاں تہاڈیاں کیتیاں نے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سرکار پریشان ہو گیا کیونکہ بندے غلطی تے خطا بھی نہ ہوئے گناہگار بھی بندہ نہ ہوئے تے لوگ گناہگار بنا دین بندہ تے آخر پریشان ہوندا ہے حضرت سعد بن ابی وقاص نے ہاتھ اٹھا لے اچھی بولو سبحان اللہ حضرت سعد بن ابی وقاص دے اٹھے ہاتھ رب دی بارگاہ واپس تے نہ ہوندے سعد بن ابی وقاص دی دعا رد تے نہ ہوندی حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ سرکار نے دعا فرمایا لا ادعون بثلاث اللہم ان کان عبدک هذا كاذبا قام رياء وسمعة فأتل عمره وأتل فقره وعرضه للفتن حضرت سعد بن ابی وقاص نے ان دے واسطے بد دعا کی تھی جنہیں حضرت سعد بن ابی وقاص دی شکایت کی تھی سی فرمایا یا مولا اے بندہ ریاکاری دی خاطر شہرت کرن دی خاطر میرے نال ویر لائی کھڑا ہے اگر تے اے بندہ جھوٹا ہووے فَأَتِلْ عُمُرَهُ انو چنگی لمی عمر عطا کری انو ڈھیر لمی عمر دیویں وَأَتِلْ فَقْرَهُ تے بندے بندے دا محتاج ہو جاوے عمر لمی ہو جاوے بندیاں دا محتاج ہو جاوے وَعَرِّدْهُ لِلْفَتَنِ فتنہ دے اندر مبتلا ہو جاوے حضرت سعد بن ابی وقاص دی ایسی دعا قبول ہوئی وہ آخری عمر چلا گیا بڑھا ہو گیا حدیث دے راوی فرماندے نے فَأَنَا رَأَيْتُهُ بَعْدُ قَدْ سَقَطَ حَاجِبَهُ عَلَىٰ عَيْنَيْهِ مِنَ الْكِبَرِ وَإِنَّهُ لَيَتَعَرَّضُ لِلْجَوَارِ فِي الطُّرُقِ فَيَغْمِزُهُنَّ آخری عمر آ گئی
اے اکھاں دے بھر بٹے ہوندیاں اکھاں تے آ گئے راہ جاندیاں نوجوان بچیاں نو چھیڑدا سی انہاں نو انج کر کے انہیں ہاتھ پانا جان بوجھ کے چھیڑنا جدوں ایسیاں حرکتاں کرنیاں لوگاں نو پتھر مارنے پھٹکار پہنی ہوندے تے حقیقت چنو سعد بن ابی وقاص دی بد دعا لگی سی جڑا حضور دے صحابی دے نال ویر لا لوے پاک عمر بن خطاب نے امام بنا کے بھیجا ہوئے اس امام دے نال ویر لا لوے حدیث دے الفاظ نے انیاں اکھاں دے اے بھر بٹے تھلے آ گئے نوجوان لڑکیاں نو چھیڑنا عمر ان دی لمبی ہو گئی جدوں ان دے کولو پوچھا جانا بندے بندے دا محتاج ہو گیا ان دے کولو جدوں پوچھا جانا تینوں کی ہویا ہے آپ ہی پھر جواب دیندا سی اذا سئل یقول شیخ کبیر مفتون اصابتنی دعوت سعد آندا سی میں ایک بڑھا کمزور ہو گیا فتنیاں دے اندر مبتلا ہو گیا اور کوئی وجہ نہیں جڑا میں ایک مسجد دے امام نال ویر لائے اس ویر دی وجہ تو حضرت سعد بن ابی وقاص نے میرے بارے بد دعا کی تھی آج میرا آخری وقت آ گیا ہے عمر دے آخری وقت چاں لیکن فتنے اچ مبتلا ہو گیا اے سارا اس گل دا نتیجہ ہے جڑا سعد بن ابی وقاص دے نال ویر لائے سعد بن ابی وقاص نے ہاتھ اٹھا کے دعا منگی ہے سعد دی دعا رب دی بارگاہ دے اندر قبول ہو گئی ہے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سرکار جنہ دی دعا رب دی بارگاہ چو کدی بھی رد نہیں ہوندی وجہ کی آئی آمینہ دلال نے انہ دے بارے دعا فرمائی ہے فرمایا یا اللہ سعد جدوں بھی تیری بارگاہ ہاتھ اٹھا کے دعا کرے نا سعد دی دعا نو رد نہ کریں سعد دی دعا نو اپنی بارگاہ دے اندر قبول فرما لویں حضرت سعد بن ابی وقاص ایک چھوٹا جا ہوتا حضرت سعد بن ابی وقاص کو مسجد دے امام لوگاں بلا وجہ سازش کی تھی جان بوجھ کے انہاں خلاف بولے ہر بندے گواہی دیتی انہاں کہا جی کوئی مسئلہ نہیں سعد بن ابی وقاص نماز بھی صحیح پڑھان دینے کوئی مسئلہ نہیں ہے انہوں صرف ایک قدہ بندہ جن شیطان نہ کھلون دیندہ پہ حضرت سعد بن ابی وقاص نے جدو پھر ان دے بارے ہاتھ اٹھا کے دعا کی تھی نا تے ایک امام مسجد دے منہ چو کوئی نکل نہ جائے انشاءاللہ اساں ویر سارے امام نال ویڑ لے میں مطلق گل کردا میں کسے بندے دی گل نہیں کردا بھائی ایک قدہ بندہ ہے ساڈا ویر انجی آ کے امام مسجدہ نال مکدا ہے یار تو کی ہے امام مسجد دے بارے گل کرنا جن دے پیچھے نماز پڑھ لویے حدیث پاک کے چاہندا ہے حضرت شاہ علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے فرمایا چار بندیاں چو ایک بن جاوے آجے پنجویں نہ بنے آجے فرمایا اغدو عالمن یا تے دین دے عالم بن جاوے آجے جے دین دے عالم نہ بن سکو او متعلمن تے اس عالم دین دا شگرد بن جائے آجے نہیں تے جے شگرد بھی نہ بن سکو عالم بھی نہ بن سکو تے دین آلے بندیاں نال پیار کرے آجے جے دین آلے بندیاں نال پیار بھی نہ کر سکو اونا دے عالم بھی نہ بن سکو دین دے طالب علم بھی نہ بن سکو او مستمعن اونا دی گل نو غور نال سنے آجے وَلَا تَكُنِ الْخَامِسُ فَتَحْلِكْ پنجویں نہ بنے آجے وگرنہ ہلاک ہو جاؤ گے نہ اسی عالم بنے نہ اسی دین دے طالب علم بنے نہ اسی دین دے طالب علم نال کدی پیار کیتا نہ اسی انہ دی گل توجہ نال سنیا اسی میرا خیال ہے پنجویں گروہ چو جا کے بنے ہاں جدو پنجواں گروہ بن جائیے نا تے حدیث پاک کے چاہندہ پھر بربادی تے ہلاکت تو سوا کچھ بھی نہیں بچدا اللہ دے کسے پیارے نال بھی کدی ویر نہ لایا جے جڑا رب دے کسے ولی نال بھی ویر لا لوے ان دی دنیا بھی برباد ہو جاندی ہے آخرت بھی برباد ہو جاندی ہے کامیاب ہمیشہ وہی بندہ ہوتا ہے جڑا ایتھے بھی دین والے بندیاں دا وفادار ہووے اونوں رب ایتھے بھی کامیاب کردا ہے اگلے جہان وچ بھی کامیاب